اپنے آسے پاسے اور آلے دوالے ایہہ گلاں ہوندیاں پئیاں۔ پاکستان نے بڑی جیہڑا نا اوہ ڈھل لا لئی، لیکن مذاکرات کامیاب نہیں ہوئے۔ پاکستان دا کردار اک ثالثی دا سی اور پاکستان نے بہترین سفارتکاری کیتی۔ ایہدا منہ بولدا ثبوت جیہڑی وینس وی ہے۔ اوہنے جیہڑی گفتگو کیتی ہے، اوہدے وچ فیلڈ مارشل سید عاصم منیر اور وزیراعظم شہباز شریف نوں غیر معمولی قرار دتا ہے اور خاص کر کے پاکستان دی اس سفارتکاری دی دلوں تعریف کیتی ہے۔ لوکی تاں ہجے تک اس سکتے چوں نہیں باہر آندے پئے کہ آخر پاکستان نے ایسی کیہڑی گدڑ سنگھی استعمال کیتی ہے۔ ایرانی وفد وی پہنچ گیا اور امریکہ دا وفد وی پہنچ گیا۔ 21 گھنٹے تک گل بات رہی ہے۔ اس سفارتی کامیابی دا اک منہ بولدا ہویا ثبوت ہے کہ گل فوراً ختم نہیں ہوئی۔ اور جیہڑی اوہ گل سی نا کہ فیلڈ مارشل صاحب جو نا اوہ کئی کئی راتاں جاگدے رہے آ، واقعی نیند نہیں آندی، واقعی محنت کرنی پیندی ہے، واقعی جگراتے کرنے پیندے آ۔ اور جدوں جگراتے کٹی دے آ، فیر ملدی ہے ایہو جیہی سفارتی کامیابی جیہدا ڈنکا پوری دنیا دے وچ بولیا ہے۔ صرف پاکستانی میڈیا دے اتے پاکستان پاکستان نہیں سی، بلکہ پوری دنیا دے ٹی وی چینلز دے اتے، خاص کر کے انٹرنیشنل ٹی وی چینلز دے اتے، سی این این دے اتے، الجزیرہ دے اتے، بی بی سی دے اتے، ہر جگہ تے ہر پاسے پاکستان۔